الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ حضرات گرامی قدر، اللہ وحدہ لا شریک نے ساڈے واسطے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی نو بہترین نمونہ بنایا ہے۔ آمینہ دے در یتیم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ساڈے واسطے بہترین نمونہ بن کے آئے۔ اللہ ذوالجلال والاکرام دے پیغمبر نو اساں اگر آئیڈیل مننے ہیں تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہر ادا نو اسی اگر پسند کران گے تے ساڈے واسطے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی زندگی آئیڈیل بنے گی۔ آئیے اللہ ذوالجلال والاکرام دا قرآن سنیے کس طرح اسی اپنے پیغمبر نو آئیڈیل بنانا ہے۔ ایک دو چیزاں نبی پاک علیہ السلام دی جڑی پسند ہے اسی نبی پاک دی پسند، یار ایک تہاڈی پسند ہے ایک میری پسند ہے، کیا حیثیت ہے تیری میری پسند دی؟ اسی او چیزاں پسند کریے جڑیاں آمنہ دے در یتیم نے پسند کیتیاں نے۔ آئیے اللہ ذوالجلال والاکرام دا قرآن سنیے۔ اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ۔ لگتا ہے پھر سو گئے، شروع تے میں تو انہوں جگا کے گیا تسی پھر سو گئے جی، ذرا قرآن سن کے بہار پیدا کرو۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضلال مبین۔ اللہ ذوالجلال والاکرام ارشاد فرما رہے ہیں، آنا آکو سوریا غل توجہ نہ سن، میرے پیغمبر تے قرآن نہ سلویا۔ اللہ فرماندے نے سونے اساں مومنہ تے احسان کیتا ہے، اللہ نے مومنہ تے انعام کیتا ہے۔ عرشاں دیا شاہ عرشاں دیا خالقہ، زمین و آسمان دیا مالکہ، ویسے تے انہیں میرے رب دے احسان تے انعامات نے، عرشاں دیا شاہ تو انہیں احسان کیتے نے، پر کسے احسان جتلایا نہیں، بس احسان یا ضرور کروائے نے۔ سونیا او کیڑا احسان ہے جیڑا احسان کر کے جتلانا چاہتے ہو؟ اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ۔ اللہ ویسے تے انہیں میرے رب دے احسان تے انعامات نے۔ بابا جی سمسام نے اپنا کیمرہ فٹ کر دیتا، فرماندے نے تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے، تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئے نی باغ تیرے واسطے، امب تیرے واسطے انار تیرے واسطے، اوے کیلا گھری چال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے، اوے مکھیاں بناندیاں نے شاید تیرے واسطے، اوے کاؤتے پیندی اتریل تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے،
واسطے پنی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے ہمیشہ رہن والیا جوانی تیرے واسطے اوے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دلال جیا رسول تیرے واسطے حضرات گرامی ویسے تے انہیں میرے رب دے احسان نے انہیں میرے رب دے انعامات نے سونے آنا اللہ ذوالجلال والاکرام نے قرآن اندر فرمایا لقد من اللہ علی المؤمنین میں مومنات احسان فرمایا عرشاں تے شاہ کیڑا احسان فرما کے انہاں دس رہے ہو کہ میں تواڈے تے احسان کیتا ہے اللہ فرماندے نے اذ بعث فیہم رسولا اللہ فرماندے نے میں انہاں دیاں جاناں دے وچوں ہی آمینہ دا لال پیدا کر کے انہاں تے احسان فرمایا اللہ نے آمینہ دا لال پیدا کر کے ساڑھے تے احسان فرمایا اے سونیا ہن سوالے پیدا ہوندہ ہے ہن سوالے بندہ اللہ فرماندے نے من انفسہم میں اینا دیاں جانا دے وچوں آمینہ دلال نو پیدا فرمایا ہے اے سونیا میں سوال کرنا چاہنا میں کسے دی پگڑی ارگے دندہ قائل نہیں میں کسے دی عزت اچھالن دا قائل نہیں سونیا میں سوال کرن لگا جواب دیں اللہ فرماندے نے میں اینا دیا جانا دے وچوں آمینہ دلال نو پیدا فرمایا ہے ان سوالے بندہ ہے کہ مکے والیاں دے وچوں آمینہ دلال پیدا ہویا ہے اے دسو مکے وچ انسانی واسدے سن یا نوری واسدے سن مکے وچ انسانی واسدے سن انسانہ دے وچوں اللہ نے آمینہ دے در یتیم نو پیدا فرمایا اے سونیا میرا مسلک کی ہے میرا منہج کی ہے اے عقیدہ سن اہل حدیث استال بلمدہ عقیدہ سن لے میرا عقیدہ ہے اللہ نے انسانی بنایا میرے پیغمبر بشری تقاضیاں دے تحت نسل دے اعتبار نال بشری سن میرے پیغمبر جنس دے اعتبار نال انسانی سن پر اللہ نے عزت عظمت بکار دیاں اللہ نے سارے جگ دیاں سرداریاں دا تاج اللہ نے میرے کلے محمد نو عطا کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم آنا ویرہ گال سنی میرے پیغمبر علیہ السلام دی ساتھ گرامی ساڑھے واسطے بہترین نمونہ ہے میں جو دسنا چاہنا نبی دی پسند نو اپنی پسند بنانا نبی دی پسند نو اپنی پسند بنا لے میرے پیغمبر دی حدیث گرامی سننا آقا فرماندے نے منو تین چیزاں نال بڑا پیارے منو تین چیزاں نال بڑی محبت کنیاں چیزاں جنہ لوگوں دی توجہ ذرا او تے دسو باقی پہ نہ دسو کنیاں چیزاں نال نبی پاک نو پیارے تین چیزاں نال میرے مصطفیٰ نو بڑی محبت ہے یا نبی رحمت نو دسا نبی پاک نو کیڑیاں چیزاں پسند نے آمینہ دلال فرماندے نے عطیب پہلے نمبر تے میں آمینہ دلال نو خوشبو نال بڑی محبت ہے خوشبو میرے نبی دی پسند ہے پروانیوں قرآن دے آؤ نہ میں دونوں ایک گال سناوا میرے پیغمبر دا صحابی جناب عبداللہ ابن ام مکتوم نبی نا صحابی ہے آنکھاں دی بینائی نہیں ہے لیکن فرمان دے لیں جدو میں آمینہ دلال
نو انج مدینے دیاں گلیاں اندر لبنا ہوندا میں آقا نو تلاش کرنا ہوندا تے مینوں کدے پوچھن دی لوڑ نہیں سی پئی کہ بھئی آمینہ دے لال کدھر گئے نے حضرت عبداللہ بن ام مکتوم فرماندے نے مینوں کدے پوچھن دی لوڑ ہی نہیں سی پئی کہ آمینہ دے لال کدھر گئے نے فرماندے نے جدروں جدروں مینوں خوشبوواں دے ہلے آندے میں ادھرے ادھرے ٹریا جاندا تے آمینہ دے لال نو لب لیندا سبحان اللہ سبحان خوشبو میرے نبی دی پسند سبحان اللہ آنا تو بھی خوشبو نل محبت کیتا کر خوشبو استعمال کیتا کر اے سونے آنا میں تینوں دسا میرے پیغمبر نو دوسری چیز کیڑی پسند ہے آقا فرماندے نے النساء مینوں عورتاں نال بڑا پیار ہے مینوں عورتاں نال بڑی محبت ہے اے سونے ان عورتاں تو مراد یاد ازواج مطہرات رے اور واقعہ نہیں میرے مصطفیٰ نو اپنی بیویاں نال بڑا ہی پیار سی میرے مصطفیٰ نو اپنی ازواج مطہرات نال بڑی محبت اے سونے دوسرے نمبر تے میرے پیغمبر نو عورتاں نال پیار ہے اے دے تو مراد یا تے ازواج مطہرات سن یا مفسرین لکھ دینے کہ آمینہ دے لال تو آن تو پہلا میرے پیغمبر دی بعثت تو پہلا میرے پیغمبر دی آمد تو پہلا مکے دے اندر اینا عورتانو نفرت دی نگاہ نہ تکیا جاندا اینا عورتانو نفرت دی نظر نال ویکھیا جاندا آمینہ دے لال دے آن تو پہلا اینا عورتاں نال نفرت کی تھی جاندی اور حالات کی سن بچیاں روندیاں تے کرلان دیاں نو وچ قبراں دے پورے جاندا سی اینا بے کس تے مظلوماں لئی اینا بے کس تے مجبوراں لئی سونا رحمت دا پیغام آیا جڑے ستے ستے نے او ایک باری کہو سبحان اللہ دیکھ لو کنے ستے بہنے حضرات گرامی میرے پیغمبر دوسرے نمبر دے میرے مصطفیٰ نو خوشبو نال بڑی محبت پہلے نمبر تے خوشبو نال پیار دوسرے نمبر تے عورتاں نال بڑا پیار ہے میرے پیغمبر نے ان عورتاں نو آگے انہیں عزت دیتی ہے انہیں جناب عظمت دیتی بی بیو خدا دا واسطہ اپنی عزت عظمت ذرا اندازات کرو نا اللہ ذوالجلال نے اے بیٹی نو اتنی عزت عظمت دیتی ہے جدوں اے جناب بیٹی ہوندی ہے نا اپنے والدین دے دل دا ٹکڑا بن جاندی ہے جدوں اے جوانی چ قدم رکھ دیے اپنے ویران دی غیرت بن جاندی ہے تے جدوں اے دا نکاح ہو جاندا نا اے اپنے خامد دی عزت بن جاندی ہے تے جدو اللہ اینو اولاد عطا کر دیندا ہے اے ماں بن دی نا تے اللہ پھر اپنی جنت اے دے قدماں وچ نچھاور فرما دیندے نے اوے آنا بی بیو خدا دا واسطہ اپنی عزت دا اندازہ تے کرو نا اپنی عظمت دا اندازہ تے کرو نا ویرا تو بھی محبت کیتا کر اپنیاں بیٹیاں نال محبت کیتا کر اپنیاں بہناں نال پیار کیتا کر اپنیاں جناب بیویاں نال محبت کیتا کرو اپنی ماں نال پیار کیتا کر اوے آنا میں نبی پاک دی پسند دس رہے ہیں پہلے نمبر تے آمینہ دے لال نو خوشبو نال بڑا پیار ہے دوسرے نمبر تے میرے مصطفیٰ نو کدے نال عورتاں نال بڑا
بڑا پیار تین چیزاں دسنیاں یاد کر لو پہلے نمبر تے خوشبو میرے نبی دی پسند سبحان اللہ دوسرے نمبر تے عورتاں نال میرے مصطفیٰ نے محبت کیتی ہے اور تیسرے نمبر تے اے ذرا مشکل ہے دو چیزاں نال تے اسی پیار کر لینے ہاں اے جڑی میں تیسری گل دسن لگا تھوڑی جی مشکل ہے حدیث مکمل ہونی ہے تسی اگر تیناں چیزاں نال پیار کرو گے پھر یہ حدیث کامل ہونی تیسرے نمبر تے میرے مصطفیٰ فرماندے نے جو علت قرۃ عینی فی الصلاۃ ایتھے نہیں بولنا تسی کیونکہ ایتھے تانوں گھاٹا آندا ہے جو علت قرۃ عینی فی الصلاۃ میرے پیغمبر فرماندے نے نماز میں محمد دی اکھاں دی ٹھنڈک نبی پاک دی اکھاں دی ٹھنڈک کی چیز ہے لیکن سانو سب تو مشکل کام میں ہی ہے سارا دن اسی کام بھی کرنے ہاں اسی مزدوریاں بھی کرنے ہاں اسی جناب سفر بھی کر لینے ہاں اسی اپنے کاروبار بھی سمیٹ لینے ہاں گھر والیاں نو بھی ٹائم دے دینے ہاں لیکن صرف ایک دن دی اندر 5 ٹائم دی فرض نماز دا ٹائم ساڈے کول موجود نہیں اے سونیا غور کرنا میرے پیغمبر فرماندے نے مینوں تیسرے نمبر تے نماز نال بڑا پیار ہے نماز میں محمد دی اکھاں دی ٹھنڈک اے سونیا غور دے کرنا تین چیزاں میرے مصطفیٰ نو بڑیاں پسند نے میں ایک ایک چیز دی وضاحت کراں اے دے واسطے بڑا وقت درکار ہے اور دوسری حدیث دے مطابق میرے پیغمبر نو یہ گل بڑی پسند ہے کہ میرے مصطفیٰ کسے کولوں رب دا قرآن سنن کسے کولو میرے پیغمبر رب دا قرآن سنن اے گل میرے پیغمبر نو بڑی پسند ہے سبحان اللہ میرے پیغمبر جناب ایک دن اپنے ایک صحابی نو بلاندے نے میرے پیغمبر فرماندے نے او یار مینوں قرآن تے پڑھ کے سنانا حضرت ابی میرے پیغمبر دے صحابی دا نام ہے آقا فرماندے نے بھائی یار مینوں قرآن تے پڑھ کے سنانا میرے پیغمبر نو قرآن سننا بڑا ہی پسند ہے سبحان اللہ میں 3 چیزاں بیان کر چکے ہیں میرے پیغمبر نو خوشبو نال بڑا پیار ہے دوسرے نمبر تے میرے پیغمبر نو عورتاں نال بڑا پیار تیسرے نمبر تے میرے مصطفیٰ نو نماز نال بڑا پیار حضرات گرامی جو میں وقت ملے ہے او دے مطابق جڑی چیز تواڈے سامنے پیش کی تھی اللہ دے حضور دعا ہے اللہ مینوں گناہگار نو اور تساں احباب نو اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ